السلام علیکم، میں شکیل احمد، تسی دیکھ رہے ہو جی میرا یوٹیوب چینل پنڈاں دے جا کے۔ اچھا دوستو، اج اسی پھر آئے سی منڈی، 2-3 دن پچھوں ویڈیو نہیں اپلوڈ ہو سکی، معذرت اس واسطے جی، کیونکہ کچھ مصروفیت ایسی سی کہ اسی منڈی کا وزٹ نہیں کر سکے۔ تے اج اسی پھر منڈی آئے ہیں تے ماشاءاللہ جی تسی دیکھ سکتے ہو جی کس طرح مال آیا ہے جی۔ یہ منڈی اتنے 98 اڈا کروڑ روڈ دے اتنے جی، جڑی فتح پور تو کروڑ روڈ جاندی ہے، ضلع لئیا تحصیل کروڑ تے 98 اڈا جی، جتھے جی منڈی لگتی ہے۔ ماشاءاللہ تسی دیکھ سکتے ہو جی، اتنے کافی رش ہے جی۔ اتنے منڈی دے وچ بہت زیادہ مال، اتنے جڑے پنڈاں دے لوگ، اتنے کسان آتے ہیں، وہ اپنا اتنے مال ویچ کے جاندے نے۔ ماشاءاللہ جی اتنے دی اج دی روٹین تانوں دکھاؤنے جی۔ اتنے گٹو بھرتے ہیں، گٹو دا وزن جڑا وا یہ بھی تسی سامنے بھریا ہوا دیکھ سکتے ہو جی، کس طرح مطلب یہ وزن ہے، اے فل بھرے ہوئے نے۔ انہاں دا کہنے دا مقصد ہے کہ جی یہ گٹو 45 کلو تو اوپر نے گٹو دا وزن۔ باقی دیکھو اسی تولیا تے نہیں تے باقی اج دی بولی سٹارٹ ہے، اے تسی دیکھ سکتے ہو جی، سامنے بولی ہو رہی ہے تے تانوں اسی دکھاؤنے جی بولی دی روٹین اتنے دا کی مطلب کنے دی بولی آ جاندی ہے۔ تے چلو ویڈیو بنانے والے ویڈیو دی طرف چلتے ہیں جی۔ چھانٹی ہوئی بھی ہے، اگے کیا آ جائے، اگے کیا آ جائے، مسمی شکری اگے کیا آ جائے، بسم اللہ جی۔ چھانٹی ہوئی بھی ہے کہ ہاں جی کہا کیتی ہوئی ہے نا، ہم آ گئے بسم اللہ جی، جنے بھی توڑے ہو گئے، 3-4 توڑے جنے بھی ہو گئے، بسم اللہ جی۔ 500 جی، 600 روپے جی، 600 روپے جی، 700 روپے جی، 700 روپے جی، 700 جی، 100 روپے چھوڑ گئے، 700 روپے جی، 750 روپے جی، 750 جی، 750 روپے جی، 750 جی، 750 جی، 800 روپے جی، 800 روپے جی، 800 روپے جی، 800 روپے جی، 100 روپے کی چھوڑ گئی، 800 روپے جی، 800 روپے جی، سونے تک جاتے ہیں 850 روپے جی، 850 جی، 850 جی جی، 850 روپے جی۔ اللہ پاک روزی دے جی، مقصود کھان والی کو جی، مقصود ہے یہ شکری دی دوستو شکری چھانٹ کر کے دھاری والی مسمی 850 روپے 700 دے وچ شکری چھانٹ کر کے دواں گے جی، بسم اللہ جی نام رکھو جی۔ پنج چھانٹ کر کے دواں گے، چھانٹ کر کے دواں گے، 700 روپے جی، 800 روپے جی، 800 روپے جی، 800 روپے جی، 800 جی جی، 800 روپے جی، 800 روپے جی، 800 روپے جی، چھانٹ کر کے دواں گے بھائی 800 روپے جی، 800 روپے جی۔ اللہ پاک روزی دے جی، مقصود 98 لکھو چھانٹ جی دے چھانٹ 300 پکا۔ ہاں کتنا شروع کرنا ہے، کیا چیز ہے بھائی؟ شکریہ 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 بھائی، شکریہ جتنے گٹو تے شکریہ ہی مسمی یار ایک سے کہانی اللہ تعالی دا رکھی تھلے لادا مسمی شکری تھلے لادا 500 500 500 500 500 600 600 700 700 700 700 700 800 800 800 800 800 850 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 عمران 700 700 700 700 700 700 700 700 700 800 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 عمران 600 700 700 800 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 محمد کے چھوٹ کے ساتھ ہے نا 1000 1000 1000 1000 1100 1100 1100 1100 1100 1100 1100 1200 1200 1200 1300 1300 1400 1400 1400 1400 15 1500 15 1500 15 1500 15 1500 15 1500 1600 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 عمر بھائی میں ابھی 300 300 300 350 350 350 350 350 350 400 400 400 400 400 400 400 عمر بھائی 400 بھی دے دیا عمران دی
ना रखो भाई जी, ना रखो भाई जी, ना रखो। 500 500 500 500 500 600 600 600 600 600 700 700 मल्टा है 700 700 750 750 800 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 850 850 900 900 900 900 900 माल्टा 900 900 900 900 900 900 900 900 900 माल है यार, माल है, माल है, मोटा माल है। इमरान भाई उल्टा उल्टा परला उल्टा जेड़ा दिल करने उल्टा उल्टा माशाल्लाह भी माशाल्लाह एक नंबर एक एक दाना चेक करो यही माल बने बाबा बोलो भाई बोलो शकरी भी तो नमस्ते बोलो भाई 500 रुपया 500 500 500 500 600 600 600 700 700 800 800 800 800 900 900 900 हजार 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 जावे हजार हजार जावे हजार हजार जावे जावे हजार हजार पूरा जावे जावे भाई हुन जिन कढना छांट ही नहीं ले छांटी नाल लिखो यार आजा गट्टू 15 ना 1500 हां 500 500 रुपए भाई 600 700 800 800 800 जावे 800 जावे 800 जावे 900 रुपए 900 900 जावे भाई 900 900 रुपया हजार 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 जावे जावे हजार हजार ये छाट की हाँ भी ग्रेड का ना रखो भाई साढ़े 1 कट्टू हाँ भाई 1.5 कट्टू का ना रखो भाई 1.5 कट्टू बोलो 100 रुपया पक्का होगा बाबा 100 रुपया पक्का 100 रुपया पक्का भाई 100 रुपया पक्का मुझे 150 कर दे 150 रुपया पक्का 150 200 रुपया 200 रुपया 250 250 पक्का 250 पक्का जावे 250 पक्का जावे 250 पक्का जावे बोलो 250 मैं भी आज माल आया